نکل جائے، زمین نکل جائے، زمین نکل جائے۔ او بیٹا، میں اک دفعہ کہنا سی۔ چار۔ ہولی، ہولی سوہنی، ہولی، اللہ دی قسم اے، ہولی۔ جد میں کہہ دیا۔ یار، کی قسم اے، کیہڑا بدمعاش کن وی بنایا۔ آ میں دھرتی وچھا دیاں گا، دھرتی وچھا دیاں گا، دھرتی وچھا دیاں گا۔ اوئے ہلا دیاں گا ہوندا ای، وچھا دیاں گا نہیں۔ شابا، شابا، اک منٹ۔ او ایداں نہیں رگڑی دا، اراں کر۔ ہولی، آواز نہ آوے بہتی۔ اچھا شاہد۔ ہاں تایا۔ اوہ بوٹے والوں آ گئے سی پیسے؟ آ گئے سی۔ تے لیا اراں کر فیر دے۔ جیب چ پیسہ کوئی نہیں ہیگا، خرچے مکے آ۔ تایا، اوہ تاں 100 دا میں بیلنس پوا لیا، باقی میں چاہ والے نوں دے تے۔ اوہ تے میرے لئی کوئی نہیں رکھے پیسے توں۔ توں ہن لے لئیں تایا، آؤن والے ای آ۔ اوئے شاہد، کیوں ایداں دے کم کردے تسیں؟ او کوئی تائے دا وی خیال کرو، تسیں آپ ای کھا پی کے جوان ہوئی جان ڈئے، تایا کدھر جاؤگا؟ تایا، پہلاں ای بڑا جوان آں توں۔ او جی اوئے شاہد، کھا پیسے پت، کوئی رولا نہیں۔ آ ویکھ نا، توں ایتھے بیٹھا مینوں حوصلے آ وی پیسیاں دا کوئی رولا نہیں۔ تے میری گل سن۔ ہاں تایا۔ کل جیہڑا اک مریض آیا سی، ہاں جی۔ اوہنے مڑ کے کوئی شکایت تاں نہیں کیتی وی دوائی خراب دتی تائے نے؟ جدوں تسیں چلے گئے، بعد چ ایتھے گالاں گولاں کڈھدا سیگا، روندا پھردا سی، کہندا کتھے گیا تایا۔ مینوں گالاں کڈھدا سی؟ ہاں جی۔ فیر توں نہیں کچھ آکھیا اوہنوں؟ میں اوہنوں لگا سی طبیعت صاف کرن۔ اچھا۔ دوڑ گیا۔ دوڑ گیا؟ دوڑ گیا۔ اوہنوں پتا شاہد غصے دا، ایہہ وی غصے دا ہیگا وا اوہ۔ آ پا ذرا بابو سر ٹاپ پا دے تھوڑا جیہا۔ اراں کر، اک تے توں ڈبیاں بڑیاں جُلیاں کھولدا ای۔ چل، دے رگڑا ذرا۔ او دے رگڑا، رگڑا، دے رگڑا۔ ہاں، شابا، بس، بس۔ چل رکھ اوتھے ذرا۔ چلیے کسے دن تایا، جنگل چوں نویاں بوٹیاں لبھ کے لیائیے۔ او شاہد، گل تے ٹھیک آ تیری۔ ہاں۔ تے جنگل چ کوئی ہے واقف تیرا؟ ہیگے دو کو ہاتھی بھاویں۔ اوئے کوئی حیا کر، حجتاں نہ کریا کر۔ چل رگڑ بوٹی۔ اک نویں بوٹی آئی آ۔ اوہ کیہڑی تایا؟ چغل گھمیٹی۔ ایہہ چغل گھمیٹی جیہڑی بوٹی اے نا، ایہہ بندے نوں یس کر دیندی اے۔ چاچا رگڑ، رگڑ شاہد نوں چنگی طرح۔ بس شابا، شابا، محنت کریا کر شاہد، زندگی بنا دیاں گا تیری میں۔ السلام علیکم جی حکیم صاحب۔ وعلیکم سلام مریض صاحب۔ لگدا اے توں مینوں پچھانیا نہیں۔ توں بشیراں دا منڈا تاں نہیں کتے؟ آ میرا ناں کالو بدمعاش اے۔ آ تھانے کچہریاں تے مفروریاں چ میرا ناں وجدا اے، ناں وجدا اے، ناں وجدا اے۔ تے ایتھے کی کرن آیا؟ تیرا ناں تے وجن ڈیا۔ ادھے سر دی درد آ۔ ہیں؟ ادھے سر دی؟ ادھے سر دی درد آ، بڑے بڑے دناں توں بڑا ٹینشن دے وچ آں۔ چپ۔ آ میں فیر وی تینوں اک گل دس دیاں حکیما، میرے سر دی پیڑ فیر وی نہ گئی تے یاد رکھیں حکیما، آ میں دھرتی ہلا دیاں گا، دھرتی ہلا دیاں گا، دھرتی ہلا دیاں گا۔ ایویں کلی نہ جا تے رولا دس کی آ؟ او میرے ادھے سر چوں درد نہیں جاندی تایا، میں کی کراں؟ مفروریاں کٹنیاں ہوندیاں وا، بڑی بڑی دور پہاڑاں چ جا کے، جنگلاں چ جا کے مفروریاں کٹنیاں پیندیاں۔ چپ کر جا میرا پت۔ او میں کداں چپ کر جاں؟ ادھے سر دی درد نہیں ہٹنی، مینوں نہیں پتا۔ اوئے نہ رو پت، اوئے۔ چادر وی دھوا لیا کر، ٹمکے آ رہے آ۔ آ سونہہ رب دی، آ جے میرے سر دی پیڑ نہ ہٹی، آ میں ویریاں نال تایا تینوں وی مکا دیاں گا، تینوں وی مکا دیاں گا، تینوں وی مکا دیاں گا، تینوں وی مکا دیاں گا۔ اوئے بدمعاشا، آ پردیاں تے ہلے میں کل 5000 لائے، توں دو موریاں کرتیاں وچ۔ ایہدے پیسے وی میں تینوں پا دینے، تے چھڈ دے ایہنوں۔ او چپ کر۔ ادھے سر دی درد آ؟ ادھے سر دی۔ اراں کر، تیرا میں ہنے ای علاج کر دینا واں۔ کر علاج میرا تایا۔ کی ناں آ تیرا؟ کالو میرا ناں اے۔ کالو۔ میں نا سیٹ کر دیاں گا کالو سب کچھ۔ میرا پت، ہتھ وکھا اراں۔ ادھروں۔ ویکھنا سی۔ زبان وکھا، بڑی کتے جیڈی لمبی زبان آ۔ او چپ کر جا، درد نہیں ہٹاؤنی۔ ہاں۔ پر ٹھیک آ، ادھے سر چ درد ہوندی آ؟ ادھے سر دی درد۔ ایتھے آ ہلکا جیہا اراں۔ گھبرا نہ میرا پت، ایہہ ایداں ہو۔ آ پیراں بھار بہہ ذرا، پیراں بھار۔ شاباش، شاباش، شاباش۔ اوئے، کیہڑا بہنا نہیں آؤندا سانوں۔ آ تھوڑا جیہا تانہہ نوں ہو پچھوں، اگیوں سر۔ ہاں۔ آ ایدھروں دی ایہہ آ، اودھروں دی گھما۔ آ کن پھڑ لے ایدھروں دی۔ اوئے، تے توں میرے کن پھڑا دتے تایا۔ ایہہ حکیم توں آ کہ میں؟ تے کن تے نہیں سی نا پھڑاؤنا ای۔ اوئے، علاج دا حصہ ای، پھڑ کن، ٹائم لنگھن ڈیا ای۔ شاباش۔ پھڑ لے۔ شاہد۔ ہاں تایا۔ چلبل پانڈے کتھے ای؟ کدھرلے پاسے درد ہوندی آ، اوداں ای دسنا مینوں۔ ایس پاسے درد ہوندی اے، بڑی درد ہوندی اے۔ بس توں گھبراؤنا نہیں، اک منٹ ٹھہر جا، ہٹا دیاں گا درد۔ ایدھرلے پاسے ہوندی آ؟ ہاں تایا۔ چپ، چپ پت، کن پھڑ لے، بوٹیاں ضائع ہو جانیاں، اوہناں دا اثر ضائع ہو جانا، کن پھڑ چھیتی۔ شاباش، شاباش۔ دو، تن۔ او ہولی۔ او کنے مہینے ہو گئے درد نوں؟ 6 مہینے ہو گئے تایا۔ چپ کر جا۔ چھ۔ بہہ جا، بہہ جا میرا پت۔ چپ، چپ میرا پت۔ او چپ، چپ۔ اللہ نے تینوں اپنا بدمعاش دتا، ایداں کری دا ہوندا یار۔ او شاہد۔ ہاں تایا۔ آ مٹھے تمے لیا اراں یارا۔ کیہڑے مٹھے تمے؟ او چپ کر، حکیم میں کہ توں؟ توں۔ چپ کر فیر۔ آ تے مٹھے تمے۔ ایہہ ایویں نہیں، ایہہ دس شاہد کتھوں لیاندا ای؟ ایہہ ریگستان چوں لیاندا اے۔ ہاں، ریگستان چوں۔ ایہہ کی آ بھلا؟ مٹھے تمے آ۔ شاہد۔ ہاں تایا۔ ایہہ مٹھے تمے ای آ؟ مٹھے تمے ای آ۔ ایہہ رکھ یارا، زبان تھلے رکھ، زبان تانہہ چک۔ زبان تھلے رکھ ایہنوں۔ رکھ، زبان تھلے رکھ ایہنوں۔ ہاں، آ کھر گیا نا؟ شاباش، شاباش، بس ٹھیک آ۔ کھر گیا تایا۔ کھر گیا، شاباش، شاباش۔ ہاں، ہن پیا کوئی فرق؟ او میرے ادھے سر دی درد نہیں جان ڈئی تایا۔ ہالے وی نہیں جان ڈئی؟ نہیں تایا، نہیں۔ پھڑ بسنتی بوٹی پھڑ۔ ایہہ کی آ ہن؟ او چپ کر، ایہہ وی چٹا ایہنوں شاہد۔ بسنتی بوٹی آ، میں نا درداں غائب ہو جانگیاں۔ ویکھ، بہت مہنگی لیاندی آ۔ مہنگی کاہدے توں لیاندی توں؟ کھول منہ کھول۔ شاباش، شاباش۔ لنگھا یارا ایہنوں۔ چبیں نہ ایہنوں۔ چبیں نہ، پھڑ شاہد۔ ہویا کوئی سیٹ؟ او تایا، ادھے سر دی درد نہیں جان ڈئی، نہیں جان ڈئی، نہیں جان ڈئی۔ پورا کر اک منٹ۔ ایداں، ایہہ ایتھوں پھڑ ایہنوں۔ چھڈیں نہ۔ شاہد۔ ہاں تایا۔ آرڈر کتھے ای؟ او تایا۔ نہ، نہ۔ آرڈر نہ کریں تایا، خدا دا ناں ای آ میری۔ پت اوئے، تیری درد ہٹے گی۔ او تایا، نہ، نہ یار، اگے وچ سریا پیا وا، تیری مہربانی یار۔ اوئے پت، کیہڑا لینٹر پایا بانہہ چ؟ توں چپ کر کے بہیدا ہوندا، حکیم آیا کہ توں؟ لینٹر میری چار مرلے دی بانہہ وا تایا، کی کرنا؟ چپ، چپ، بولیں نہ۔ ایہنوں ایتھوں پھڑ کے رکھ۔ چپ، چپ، بولیں نہ۔ کنے مہینے ہو گئے درد نوں؟ چھ نوں۔ چپ کریں۔ چھ۔ ہاں، ویکھیا ای؟ ایہہ دیکھ، ایہہ درد باہر آ گئی اے تیری۔ پورا کر۔ پیا کوئی فرق؟ فرق تے تھوڑا بہتا پیا اے تایا۔ شاباش۔ اوئے، آہ سارا کجھ کی رکھیا ای تایا؟ اوئے پت اوئے، تیلی، جڑی بوٹیاں لکھے، جڑ افغانی، کالے ہلے، تلمبہ خاص، شکر کوہ، دل پچھوری، الو پنجاں ورقے، وسیٹ، نتھی، سپاری، بسنتی بوٹی، مگن بوٹی، مکونا بلیتی، زہر ملوکی، چوہے چاولا، پٹاسے خاص، کشتہ بلوری، تخم چامہ، کلی، بگلے خمیری، ال بوٹی، پچھوری، استرا، ٹھوری، بابو سٹا، شمائنڈا بوٹی، روح کافی، ڈنڈا سوٹا، کھل کوبرا سپ، پھل برکنڈے، لنگور پھلی تے مگرمچھ دے آنڈے۔ اوئے سارے میں تیلے ای رکھیا، تیری میں درد ہٹاؤنی آ۔ تے ہٹاندا کیوں نہیں تایا؟ کیوں میرے ہتھوں مرنا ای؟ اوئے گل سن وی، چیکاں نہ ماری جا، آہ دو شیواں تینوں میں کھوائیاں ای۔ آہو۔ ایہہ جیہڑیاں شیواں وا، ایہہ ساڈے کول تیار آ۔ اچھا۔ بس توں تھوڑا جیہا سامان لینا ای باہروں۔ کیہڑا سامان لینا؟ میں تینوں دسدا ای سامان۔ توں اک لینا ای موٹر سائیکل نواں۔ Motor cycle? ہاں۔ کی گل، کتے منڈا چھڈ کے آؤنا؟ اوئے سر دی درد نہیں ہٹاؤنی آ؟ تے سر دی درد دا موٹر سائیکل نال کی تعلق اے تایا؟ ہاں، شاباش، ایہہ گل۔ موٹر سائیکل لے کے موٹر سائیکل لے کے۔ توں اوہدی موٹر علیحدہ کر لینی تے اوہدا سائیکل علیحدہ کر لینا ای۔ ایہہ نہیں ہو سکدا۔ کیوں نہیں ہو سکدا؟ تینوں میں کہن ڈیا، کیوں نہیں ہو سکدا؟ ہوئے گا، ہوئے گا۔ ہاں، چپ۔ کراں گا، کراں گا، کراں گا۔ جیہڑی موٹر آ، ہاں جی۔ اوہ توں گھر لا لینی آ پانی والی موٹر دی جگہ تے، تے سائیکل توں اوہدا کرائے تے دے دینا ای۔ دے دتا تایا۔ جیہڑا بندہ تیرے کول سائیکل کرائے تے لے کے جاوے، لے کے جاوے تے سہی۔ اوہنوں کہنا کاٹھی تے کپڑا مار۔ کاٹھی تے کپڑا مار لیا۔ جدوں کاٹھی تے کپڑا مار لوے، توں گھر والی موٹر گلی چ سٹ دینی آ۔ جدوں کوئی بندہ موٹر چکنے آوے، توں اوہنوں پھڑ کے کھمبے نال بنھ لینا ای۔ اوئے، اوتھے میں پہلاں وی بڑے بندے بنھے۔ شاباش، شاباش۔ او میں تے بندیاں دیاں لائناں لا دیاں گا تایا۔ کی گل، کوئی دیگ لاؤنا توں، لائناں لا دینا؟ چپ کر کے سن نسخہ۔ اوہنوں توں کھمبے نال بنھ دینا ای۔ بنھ دتا۔ جدوں اوہنوں کھمبے نال بنھنا ای، جدوں مارے چیک، توں اپنے مامے نوں فون کر دینا ای۔ تے جدوں تیرا ماما فون تیرا چکے، توں فون بند کر دینا ای۔ ٹھیک اے۔ فون بند کرن توں بعد تے جدوں تینوں آوے اوہ سائیکل دین واپس بندہ، اوہدے چ توں 325 روپے دی ہوا بھراؤنی آ پچھلے ٹائر چ۔ 325 دی ہوا؟ آہو۔ اچھا، جتھوں ٹیوب پاٹے، جتھوں ٹیوب پاٹے۔ اوتھوں اوہنوں پھڑ کے نا اوہنوں چھوٹی چھوٹی کر لینی۔ کر لئی۔ ایڈیاں ایڈیاں کانتراں کر لینیاں۔ کر لئیاں۔ ایڈیاں ایڈیاں کانتراں کر کے توں تھرموس چ پا لینیاں۔ تھرموس چ پا لئیاں میں۔ تھرموس چ پا کے فیر؟ توں فریج چ رکھ دینا ای اوہنوں۔ تھرموس نوں فریج چ رکھ دتا۔ تے جدوں اوہنوں آوے پہلا ابالا۔ پہلا ابالا فریج چ کداں آ جانا اوہنوں؟ اوئے شاہد، اینوں دس اوئے ابالا، اوئے توں نہیں سمجھدا، فریج چوں کدی دھواں نکلدا ویکھیا ای؟ ہاں، دھواں نکلدا ویکھیا۔ تے مینوں دس پئی دھواں اگ چوں نکلدا؟ ہاں۔ صحیح اے نا؟ چپ، ہاں۔ ہن بولیں نہ۔ جدوں آوے اوہنوں پہلا ابالا، آ گیا۔ توں تھرموس باہر کڈھ لینا ای۔ کڈھ لیا۔ باہر تھرموس کڈھ کے توں لاری اڈے ول نوں دوڑ لا دینی آ۔ لاری اڈے ول نوں۔ اوئے، اوتھے تے میرے ویری میرے آسے پاسے، آسے پاسے ہونے نیں۔ او چپ کر۔ اچھا۔ علاج نہیں کراؤنا؟ ہاں۔ توں لاری اڈے دوڑ لا دینی آ۔ لاری اڈے میں دوڑ لا دتی۔ لاری اڈے پہنچ کے توں جہلم دی بس چ وڑ جانا ای۔ اوتھے آؤگا اک پتیسا ویچن والا۔ پتیسا ویچن والا آ گیا۔ اوہدے کول توں 20 دا پتیسا لینا ای۔ 20 دا پتیسا لے لیا۔ تے پتیسا لے کے توں ڈرائیور دی سلھ مارنی، توں کہنا، "بھا جی کھاؤ۔" جد میں کہن ڈیا سر دی درد نہیں ہٹاؤنی۔ ٹھیک آ، کہہ دیاں گا ڈرائیور نوں۔ جدوں ڈرائیور پتیسا کھاوے، توں بس چوں تھلے اتر آؤنا ای۔ بس چوں تھلے اتر آیا۔ توں مین روڈ تے آ جانا ای۔ مین روڈ تے آ کے کی کرنا میں؟ 7 منٹ دھمال پاؤنی اے توں، صرف 7 منٹ۔ 7 منٹ۔ او بس اوئے، او بس، چپ، چپ۔ دھمال 7 منٹ یار کیوں پاؤنی اے؟ 8 منٹ پا لئیں میرا پت، کوئی نہیں، چھیتی آرام آ جاؤگا۔ جدوں تینوں آوے پسینہ، پسینہ آ گیا۔ توں اپنی جتی لاہ کے شاپر چ پا لینی۔ پا لئی۔ پا کے توں اپنے گھماؤنا شروع کر دینی اوہنوں، گھما کے سٹ دینا ای دور اوہنوں۔ جتی سٹ دتی دور۔ جتھے شاپر ڈگے، ڈگ پیا۔ توں اوتھے پہنچ جانا ای۔ پہنچ گیا۔ اوتھے پہنچ کے توں نم دا درخت لاؤنا ای اک، ٹویا کڈھ کے۔ نم دا درخت وی لگے گا، جتی وی سٹاں گا، بس توں چھال وی ماراں گا۔ اگے دس تایا۔ شاباش، شاباش۔ جدوں نم وڈی ہو جائے۔ وڈی ہو گئی۔ اوہدی توں مسواک لاؤنی آ بلیڈ دے نال۔ بلیڈ نال مسواک؟ او ایڈی مسواک کتھوں میں لیاواں گا تایا؟ او پت، چھوٹی مسواک لا لئیں، نم توں وڈی نہیں ہونا اوہنے۔ اچھا۔ مسواک لاؤن توں بعد لگاتار 3 دن مسواک کرنی آ توں۔ لگاتار 3 دن مسواک کر لئی تایا۔ مسواک کرن توں بعد توں اک آلو والا نان لینا ای۔ اک آلو والا نان لے لیا۔ اوہدا نان علیحدہ کر لینا تے آلو علیحدہ کر لینے۔ اوئے اچھا، میں نان علیحدہ کر لیا، آلو علیحدہ کر لئے۔ شاباش، شاباش۔ آلوآں چ توں 3 پا گوشت پاؤنا ای دیسی ککڑ دا۔ 3 پا گوشت دیسی ککڑ دا وی پا لاں گا میں۔ اوہ شوربے والا بنا لینا ای اوہ۔ بنا لیا۔ بنا لیا ای؟ بنا لیا۔ شاہد۔ لے، آ کالو پت اوئے، توں پوڑی کھانی آ دیسی شوربے دے نال۔ لے میں آہنا ساری زندگی تیرے سر چ درد نہیں ہوئے گی، نہ ادھے چ نہ سارے چ۔ جا، مک گئیاں درداں تیریاں۔ واقعی تایا، مینوں آرام آئے گا؟ میں آہنا زندگی چ تیرے سر چ درد کی، تیرے علاقے چ نہیں درد ہوئے گی پورا۔ او جپھا پا تایا۔ نہیں پت، میں نہیں جپھا پاؤنا، توں او میں کہنا جپھا پا تایا۔ او اک منٹ اوئے۔ او ویکھیں جاندے تایا، تیرے ناں دیاں دیگاں دیاں گا۔ او تے پیسے تیرے پے نے دینے آ۔ او تایا!